جو ماہی محمد توں مر گئیاں، او تر گئیاں جو ماہی محمد۔ کسے نعت خواں نے ایہہ جملہ بولیا اے، مینوں بڑا پسند آیا اے۔ ایہہ گل بڑی مفہوم تے آئی اے کہ جو ماہی محمد توں مر گئیاں، او تر گئیاں، گئیاں دوہاں جہاناں توں جو غیراں دے گھر گئیاں، گئیاں دوہاں جہاناں توں جو غیراں دے سنگ رلیاں، جو ماہی محمد توں مر گئیاں، او تر گئیاں جو ماہی۔ نہ مرنا سکھیا، نہ تکلیف برداشت کیتی، نہ یار دے نام تے طعنہ جھلیے، نہ یار دے نام دا مہنا جھلیے۔ بھائیا، مڑ توں سینے نال کیویں لگنا اے؟ سینے نال تے تاں ہی لگنا ای جو ماہی، جو ماہی محمد تے مر گئیاں، او تر گئیاں جو ماہی۔ بھائیا، جنہاں سکھیا ہی نہیں، اوہناں شدیاں نوں کی خبر ہووے؟ پہلے مرنا تے سکھو۔ سجنا، ایہہ اوہ لوگ نیں جنہاں یار دے ناں تے ہر شے واری اے۔ جنہاں بچا کے رکھیا اے، اوہناں کول کی مطلب اے، اوہناں کول کی اے؟ اللہ اکبر۔ عزیزانِ ذی وقار، سمجھ والیاں واسطے، رمز والیاں واسطے جملہ یاد کر کے سنا رہیا، سمجھ لینا، گل یاد کر لینا۔ مغرور نہ ہو راغب، ایہہ پینڈا اوکھا اے، ایتھے جت انہاں دی اے جو کہندیاں مر گئیاں، ایتھے جت انہاں دی اے جو کہندیاں ہار گئیاں۔ جتن جتن ہر کوئی کھیڈے تے توں ہارن کھیڈ فقیرا، جتن دا مل کوڈی پیندا تے ہارن دا مل ہیرا۔ ایتھے جت انہاں دی اے جو کہندیاں ہار گئیاں۔ جیہڑیاں ہاریاں، جتیاں اوہ، جتیاں اوہ جیہڑیاں یار اگے ہر گئیاں۔ جو ہاریاں نہیں، اوہ جتیاں کیویں؟ ایتھے جت انہاں دی اے جو کہندیاں ہار گئیاں۔ ہاں سجن، ہاں۔